السلام علیکم فرینڈز، میں وحید عباس تہاڈے لے کے اج دی نئی ویڈیو۔ امید اے دوستو تسی سارے ٹھیک ہووو گے۔ تے دوستو گل ایس طرح کہ اوہ ویکھیا قلعہ، ایہنوں وی پیالنا تے اوہ وی پیالنا۔ ہن ایہہ جیہڑی پہلی پیالی سی نا ایدھرلے پاسے، اودھر آلی نوں تے کھاد پا چھڈی اے پیال کے۔ ایدھر آلی جیہڑی سب توں پہلاں بیجی سی نا، پہلا قلعہ جیہڑا بیجیا سی، اوہ ایہہ قلعہ جے، ٹھیک اے۔ تے آہ کنک ویکھ لو، کافی لمبی ہو گئی اے، فٹ فٹ سمجھ لو لمی ہو گئی اے، فٹ توں ودھ ای ہو گئی۔ تے ہن ایہنوں لگے جے اسیں کھاد پان، کیونکہ پہلاں ایہنوں اک دانا وی کھاد نئیں جے پائی، تھلے بس پائی ایہنوں ڈی اے پی۔ ہن ایہہ ایتھے پانی اے تے اوہ اوتھے پرے 1.5 کلے چ میں سٹ آیا۔ تے ایہہ ہن جیہڑا نا سیدی صاحب پان لگے نیں۔ میں کھاد پاندی میری تے تسی ویڈیو ویکھی نئیں ہونی، تسی کہندے ہونے ہو کہ پتہ نئیں ہرے کم کردا وی اے کہ نئیں، ہرے ویہلا ای رہندا تے ویڈیو بنا کے چاڑھ چھڈدا صحیح تے۔ تے جدوں میں کھاد کھلارنا تے میری ویڈیو بنان آلا بندہ کوئی نئیں ہوندا ہیگا۔ ایہدی وجہ نال جیہڑا نا فیر کیمرہ تے ہن کیمرہ مین وی تے ہونا چاہیدا نا اک۔ تے اس لئی ہن جیہڑا نا سیدی صاحب لگے جے کھلارن ایہہ کلے چ، اوہ 1.5 کلے چ میں کھلار آیا۔ ایہنے پانی وی لایا صبح، تے کھاد کھلاردا سی میں جا کے۔ ہور جیہڑے چھوٹے موٹے کم نیں اوہ وی مکانے نیں۔ ایہہ اوہ کماد آلا تھاں اے جیہدے چ اسیں پچھلی ویڈیو اک ویکھیا، جیہدے چ اسیں اگ لائی دی سی۔ اوہ سمجھو جیہڑا کماد اے، کماد دے نال جیہڑا قلعہ اے نا، ایہہ سارے چ کن ای ہن۔ کماد وی ہے سی تے وچ کن ای بڑے ہو کے پئے دے۔ تے اوہ واہ ووہ کے کنک بیجی سی۔ تے اوہ ہن تقریباً ہری ہون لگ پئی پیلی۔ ایہہ سورج تے میرا ای منہ ویکھ لو، مت کہو گے پتہ نئیں کون ویڈیو بناندا رہندا۔ تے thank for watching دوستو، اللہ حافظ۔ انشاءاللہ جیہڑا اے نا ایہنوں سپرے وی کرنی اے، ہجے سپرے سپرو کوئی نئیں کیتی ہیگی۔ تے thank for watching.